الجنہ من کان فی قلبہ مثقال ذرۃ خردلۃ من کبر۔ ہرگز وہ بندہ جنت وچ داخل نہیں ہو سکدا جے دل دے وچ ایک ذرے دے برابر، ایک رائی دے روح دے دانے دے برابر، روح دا بیج کیڑا چھوٹا ہوتا اے دے برابر بھی جے دل وچ تکبر ہویا میں محمد دا پیاں ہو ہرگز جنت وچ داخل نہیں ہوتا۔ اللہ تے اے بیماری ساڈے سب نوں لگی ہوئی، نویں کپڑے پہننے ہیں انا اٹھنا ہے، نویں گڈی لینے ہیں انا اٹھتی ہے، اور تو اور یہ مرے ہوئے پیو دا ختم بڑا کرنے ہیں تو انا اٹھتی ہے، اور سے بڑا لا لینے ہیں انا اٹھتی ہے، میلاد بڑا لا لینے ہیں انا اٹھتی ہے، 5 وقت نماز پڑھ لینا انا اٹھتی ہے، مسجد 4 چکر لا لینا انا اٹھتی ہے۔ اللہ دے بندیوں معاملہ بڑا خطرناک ہے، جڑ تو کھدو معاملے مادہ پرستی تے استغنا تے تکبر تے غفلت تے جہالت تے ناکامی۔ جس دے دل دے وچ رائی دے دانے دے برابر بھی کبر ہویا وہ ہرگز جنت وچ نہیں جا سکتا۔ تے حضور دے شاگرداں دے وچوں حضور دی صف اول دے وچ جڑے چند شاگرد ہیں انہاں جو ایک دا نام ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ، بہت بڑا شاگرد ہے، بہت بڑا شاگرد، مطلب جس دے استاد فخر کرتے ہیں انہاں علی، عثمان، عمر، طلحہ، حسین، حسن وہ شاگرد ہیں جنہاں سے رسول فخر کرتا ہے۔ پہلی صف دے وچ بیٹھا ہویا شاگرد فرماتے ہیں لا یحقرن احدا من المسلمین، خبردار کسے مسلمان دی حقارت اپنے دل دے وچ نہ لے آویں۔ جڑے ابو بکر دے نام تے دویاں نو حقارت نال ویندن او ذرا غور دے نال اے تواڈے امام دا قول ہے لا یحقرن احدا من المسلمین۔ یہ جنریٹر کل سی یہ بجلی آ گئی؟ نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ حیدری، محفل میلاد مصطفیٰ، میلاد مصطفیٰ۔ تار ٹوٹ گئی ہے یار، دھیان نال جڑے نال بیٹھے نا تار دا خیال کرو، حالی تو ٹیمپو بندا پہ اپنا بند دے کی آدھر پہن سیدنا ابو بکر صدیق لا یحقرن احدا من المسلمین، مسلمان ہے جو کسی دی بھی حقارت اپنے دل وچ نہ لے آویں، صغیر فإن صغیر المسلمین عند اللہ کبیر، کیونکہ وہ مسلمان تیری نظریں چھوٹا ہے اللہ دی نظریں چھوٹا ہے۔ اللہ دی نظریں کوئی کلمہ گو نکا نہیں، کسے دی حقارت دل لے تو نہیں لے آمنی۔ اے سیدنا ابو بکر صدیق فرمیندے پہ حدیثہ دے نظر کرو، صحیح بخاری دی حدیث ہے قیامت دے دن ایک بندے دے اعمال کھبے پلڑے پائے جاسن، کھبا پلڑا گناہ وادا ہے او پمدے جاسن، بندے جاسن، حضور نے فرمایا آسمانہ تے لگ جاسی سجا ترازو، اس ویلے ایک فرشتہ ایک کلپ نکی جی لے اٹھی جہاں تے 4 حرف 4 لفظ لکھے ہوتے او پیسی او پلڑا ہٹا اسی اے اچھا چلا جاسی، فرشتے حیران ہوتے کی ہے ایڈے گناہگار دا پلڑا سجا بھاری ہو گیا، ایک سنٹ لکھے ہوتی لا الہ الا اللہ، ایڈی وڈی شے کہ تو حقارت کرنا ہے مسلمان، شیعہ تے سنی تے وہابی تے دیوبندی وہ رسول دا کلمہ اللہ دا شہادتین دا مصداق ہے، اللہ نو بھی مندا ہے، رسول نو بھی مندا ہے، شرم کر لا تحقرن
احدن احدن من المسلمین فإنا صغیر المسلمین عند اللہ کبیر. اللہ دی نظرہ نال ویکھ ہر مسلمان قابل عزت ہے، ہر مسلمان لائق ہن کبر حقارت کی میں ختم کرتا.